ملکی سیاست ہر نویں دن دے نال نواں موڑ لے رہی اے۔ اج اڈیالہ جیل پیشی وچکار عمران خان ہوراں دی زنانی بشریٰ بی بی نے آکھیا کہ اوہناں نوں کھانے ٹوائلٹ کلینر دے اجزاء ملا کے دتے گئے۔ اوہناں نوں کسے دسیا اے کہ ٹوائلٹ کلینر دے تمکیاں نال طبیعت مہینے مگروں خراب ہوندی اے تے ہن اوہناں دے جسم دے نال نال جیبھ تے وی نشان پے رہے نیں۔ بشریٰ بی بی نوں ایہہ گلاں کیہنے دسیاں؟ اس بندے دا ناں لین توں انکار کر دتا اے۔ بانی پی ٹی I ہون یا اوہناں دی سوانی بشریٰ بی بی، دوواں دے حوالے نال 1 سال توں الزام لایا جا رہیا اے کہ اوہناں دے قتل دیاں سازشاں ہو رہیاں نیں۔ اس توں پہلاں عمران خان ہوراں لانگ مارچ ویلے وی آکھیا سی کہ اوہناں اتے حملہ ہو سکدا اے تے فیر وزیر آباد لاگے اوہناں نوں نشانہ وی بنایا گیا، پر اوہ محفوظ رہے۔ ملکی سیاست دی اس ہیرا پھیری نے سازشاں بھرے حالاتاں نوں ہور گمبھیر بنا دتا اے۔ انج لگدا اے جیویں ساڈی سیاست اصولاں دی تھاویں سازشاں راہیں ہو رہی اے۔ ہر کوئی اپنے سیاسی مخالف نوں کسے وی قیمت اتے ختم کرنا چاہندا اے۔ کپتان تے اوہناں دی سوانی دے الزام صحیح نیں یا جھوٹھ، اس سارے معاملے دا نتارا ضرور ہونا چاہیدا اے تاں جے سیاست اصولاں دے راہے پے کے اپنا سفر کر سکے۔